بستی خیمے آئی سکینہ نے رو رو کے پائی دہائی تو ناش قاسم کی خیمے آئی سکینہ نے رو رو کے پائی دہائی تو رحلت ہوئی ہے باقی چارے دے چارے پتری کربلا دے میدان شہید ہوئے اسے واسطے تے حضرت فاطمہ اونا دا نام فاطمہ سی ام البنین آکھیا جاتا زیادہ بیٹوں کی ماں بیٹوں والی بیٹوں کی ماں زیادہ پتر ہون دی وجہ تو آپ نے ام البنین دا لقب ملیا سیدہ حضرت علی پاک دی ماں دا نام ہی فاطمہ تے جڑی پہلی بیوی ہے او دا نام ہی فاطمہ تے اس تو بعد جس بی بی نال نکاح کیتا ہے او دا نام ہی فاطمہ المشہور ام البنین اور ادھر حضرت امام حسن پاک اپنی ماں دی گود وچ سر رکھیا ہے سید زادہ تے تپ دی ریت تے لیٹے ہے اللہ کرے تو اڈی توجہ میرے وال ہوئے تپ دی ریت تے لیٹے ہے سید اے مصطفیٰ دے باغ دے پھول جڑے کربلا دی تپتی ریت تے رول دے رہے حضرت قاسم بن حسن لیٹے نے ماں دی گود سر رکھے تے ماں دی اکھاں وچ اتھرو ویکھے نا تے حضرت قاسم بن حسن کہندے نے امی جان تسی روندے کیوں جو ماں کہندی ہے پترا میرے چاچو جان تے بڑا اوکھا ویلا آیا اگر اج میرا باپ زندہ ہوندا تے اج تیرے چاچو دے کندھے نال کندھا ملا کے کھلو جاندا اے پترا اے قدراں دی گل میرا والد میں نال زندگی نے وفا کی پہلے مثال کر گئے حضرت قاسم اٹھ کے بیٹھ گئے آقا امی جان میری عمر 16 سال امی جان تسی فکر نہ کرو اگر چاچو جان دنال کندہ نام واسطے اج بابا موجود نہیں اساں دا پتر قاسم سے موجود بابا جان امی جان اپنے چاچو دنال کندہ لاج آئیوں گا ماں نے آکھیا ماں شہزادیا اج ماں دا دل خوش ہوئی تائی حضرات توجہ کریا جی آکھیا جا پترا اپنے چاچو جان کو جا کے شہادت کی اجازت لے کے آؤ حضرت قاسم بن حسن گئے حضرت امام حسین پاک دے خیمے دے باہر آ کے کھلو گئے اپنے چاچو جان فرمایا او پتر قاسم کھلو کی بولو اپنے چاچو جان نے گل کرنے واسطے آئے آکھیا او قاسم او تیرے دی نشانی ہے بولتے صحیح کی پوچھن واسطے آخیا چاچو جان اگر میرے والد زندہ ہوں گے آج کربلا دے چوکھا ویلا آ جو اور بڑے کندھے نال کندھا لا کے کھڑے ہوں گے اج باپ سرتے ہوئی اج باپ دی جگہ تے میں آیا چاچو جان شہادت دی اجازت دے دو جناب قاسم بار بار اجازت دے مانگ دے حضرت امام حسین کہندے او پترا اجازت کیویں دیواں تو تیرے بڑے پرانی پریشانی میں پترا جا چلا جا اجازت نہیں دینی او تو محنت نہ پالیا ہویا میرے پیر کی نشانی آکھیا اے چاچو جان اجازت دیو پاکار اجازت منگن کے بعد جب آقا حسین اجازت نہیں دیتی اپنے خیمے چاہ گئے آپ نے اپنی ماں لا کے یہ گل کیتی ہے امی جان چاچو جان نے اجازت نہیں دیتی آکھیا پترا تیرا باپ دنیا تو رخصت ہون لگا انہیں تعویذ تیرے گل چ پایا سی تے وصیت کیتی سی اے پترا جدوں مشکل ویلا آ جائے تعویذ کھول کے ایک بار
واری پڑھ کے دیکھ لینا وہ پورا تویز تے کھول حضرت سرکار نے وہ تویز کرے چونتا رہا تویز کھولیا تے کھول کے پڑھیا وہ تے لکھیا کیے میں پترا میں جدوں تیرے تو چاچے تیرے چاچے تھے مشکل وقت آ جائے پیچھے نہیں ہٹنا سیسا پلائی دیوار بن کے اگے کھلو جانا ہے جیڑا چارا دے پہلا سینہ تیرا ہو تیرا ہو تیرا ہو تیرا ہو پترا تیرے چاچے تے کوئی وار کرے تو پہلا تیرا سینہ ہونا چاہیے تویز پھڑیا آقا حسین نے مار کے چلے گئے عرض کی تھی چاچو جان اے میرے باپے نے جاندی باری ایک تویز میرے گالے چھپایا سی تے میں نے آکھیا سی جدوں اوکھے ویلے آ جان نا زندگی چیز تے کدی تویز کھول کے پڑھ کے ویکھ لیں چاچو جان اے دے تو مشکل ویڑا بھی کوئی ساڈے تے ہونا ہے 3 دن ہو گئے نے پانی بند کر چھڑیا ہے تے سارے میرے بھرا بھی شہید تے چاچے بھی شہید تے جان ساران بھی شہید اے تے تو اوکھا ویلا بھی کوئی آونا تے میرے بابے نے آکھیا ہے کہ جدوں تیرے چاچے تے اوکھا ویلا آ جائے نا تے جیڑا تیر آوے پہلا تیرے سینے تے لگے میرے بھرا ول وار نہیں آون دینا تے میں ہاتھ جوڑ کے عرض پہ کرنا اجازت دے دیو میں نانے دے دین واسطے لڑنا چاہتا حضرت امام حسین فرمایا جے تو پڑھا دا رکا لے کے آیا میں علی دا پتر نشاد تمہارا عمران کردا اپنے ماں جا کے آکھیا امی جان چاچو جان اجازت دیتی ہوئی تیار پہ کر دی اے بھیتر پر کو باہر جان لگے ماں روندی ہے بہنا روندی ہے بھرا روندے دی وجہ کی جدائی لے چلی حالانکہ پتہ ہوتا ہے 1 سال نہیں سال 2 سال کے بعد انہیں واپس آ جانا کیسی ماں کیسی اچھی تیار پہ کر دیے جنہوں پتہ ہے پتر چلے آئے واپس نہیں آنا کسو اچھی تیار پہ کر دیے ایک پتران کی راتی ہوئی پتران کی راتی ہوئی جان لگے دعا کر دیے جا پترا جدو کندار چکے نہ لگے کیسی ماں کیسی پتہ ہے پتر چلے آئے تیرا نظر ہو جانا اپنی ماں کے قدموں کے ہاتھ بڑا کے عرض کیتی امی جان میری بہادری تے شک نہ کری چاچو جان یہ جھوٹے سارے لاشے اپنے کندھیاں تے اٹھا کے لے کے آئے نئے قاسم دا لاشا سر تے چک کے لے آئے چاچو جان سب کے لاشے کندھیاں تے اٹھا کے لے آئے پر میں قاسم دا لاشا چاچو سر تے اٹھا کے لے آئے حضرات قاسم میدان وچ گئے حضرات انہاں کوفیاں نوں پکار کے آکھیا او تواڈے وچوں کون ہے جڑا میرے مقابلے چاہے میں حسن دا پتر ہاں علی دا پوترا ہوں تواڈے وچوں کون ہے جڑا میرے مقابلے چاہے اے پتر میں کھڑے میرے آندے پترا کا حسین اپنے بھتیجے دی جرت بہادری دا حضرات سارا منظر پہ تک دن حضرات دی بکار توجہ کرو او ماں خیمے دی وچ کھڑی ہو پتر دی شہادت دا منظر پہ تک دی ہے حضرات جڑا بھی جناب قاسم دے سامنے آیا ستا چنگولی دی طرح چڑھا گیا آپ نے بڑے خوشیاں پاسے جہنم کیتا ہے کدی سچے توڑ دے کدی کھپے توڑ دے دن دے آئے سید
موجہ سب دیاں خوش کرنا وہ پھیرتی بد بد وہ کانات دیاں اتنا غازی شیر شیروانا ابن سعد کہنے لگا وہی چک بار کی نارے حملہ کرو گے تو پھر بچا دے بچا دیواری جاؤ گے قتل جاؤ گے چک بار کی نار حملہ ہوا ایک لڑکے نے تیر ماریا آپ نے سینے پہ لگیا اتنے تلوار دا بار کی زمین تو تشریف لے کے آئے انہاں کے گھوڑے دوڑانے شروع کیتے وہ موزیاں نے گھوڑے دوڑائے بچڑ دا پتر لاش نہیں رہ گئی بلکہ کیمرہ پہ کیمہ بن گیا حسین پاک دیکھ رہے ہیں ماں کہندی ہے مولا جنہیں تیری رضا ہے تیری رضا حضرت امام حسین آئے آن کے جناب ایک بنائی کٹھیاں کیتیاں حضرات کپڑے چپنیاں نے حسین پاک کی آنکھاں میں چتھرو نے آنکھاں مولا جنہیں تیری رضا ہے مجھے تیری رضا ہے مالکہ خوش ہو جا میں تیری رضا تیرا ہی حضرات آپ نے گٹھڑی بن لئی اپنے سر سے رکھی ترمان دے کے پھر رو کے آکھیا وہ پتر قاسم وہ جنہیں آکھیا سی آجی اچھئی ہو گیا بے چاچا تیرا تینوں سر سے اٹھا کے لے کے آ رہا لاش قاسم دکھنے میں چائی سکینہ رو رو کے پائی دہائی لاش قاسم دکھنے میں چائی سکینہ رو رو کے پائی دہائی تو میں تو دیو کنے سے میرا کے آئے بھگاؤ ذرا سیدھیو یہ چھم چھم نہان سے آئے شبیرہ کے آئے سلمانیاں خونیاں چٹاما فیولے محمد محبت منیرہ امام پاک حضرت امام حسین پاک نے یزید تو نفرت کیوں کیتی ہے کہ وہ زانی ہے وہ شرابی ہے اور دین دیاں حداں توڑن والا ہے وہ بے نمازی ہے اگر اسی اپنے آپ کو کہنے ہیں کہ اسی حسینی ہیں کہ اساں سوچنا ہے کیا ان کماں وچوں خدا نخواستہ کوئی کم ساڈے وچ تے موجود نہیں اگر تے ہے اسی انہوں دور کر کے اصلی حسینی بنی اصلی حسینی یزید توجہ کرے یزید دے 15 پتر تے 2 4 تیاں سن 15 پتر تے 4 تیاں اللہ نے ایک وچوں اگے نسل نہیں بدل دتی تے حسین دا کربلا چ کوئی بیمار سی تے دنیا دے کسے کونے تے بھی چلے جاؤ نا تانوں سید نظر آ جائے حسین دے پتر نظر آ جائے یہ ہے قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین